اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہنجواں نال دو لین دے تیرا بوا چھڈ جاواں کتے میرے مالکا تیرا بوا چھڈ جاواں کتے میرے مالکا تیرے بنا کون میرے سچے خالقا ہنجو لڑی سمسام نو پرو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے اے منیے میں تیرے بوئے وچ پھبدا نہیں جیڑا سجدہ تینوں لائے کے وہ سجدہ نہیں پر ملتزم لاگے سراکو کھلو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے گل بڑی با کمال جے آندے نے دل کر دے تیرے بوئے دی دہلیز چملا حجر اسود سنے ایک ایک چیز چملا منو چڑکی نہ موندا سدھا ہو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے اللہ والو جبریل نو ترجمہ ہو جائے بولو اللہ والو جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڑی الفتاں دا آکے مل پا جا نالے ستاں آسماناں دی سیر کر جا نالے اپنی دس دسا جا ساڑی سن سنا جا چھیتی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انج آ جا جبریل تو جاندہ نہیں کڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں دل دے باہر اندر ڈھاٹھا مار اٹھیاں آج الفتاں اس دلدار دیاں آج جبریل ویکھیا وچ حجرے ہاں حضور آرام فرما رہے نے اکھاں نیند وچ نے جاگ دا دل اے پر تار دل دور پچا رہے نے اوے پیراں ول کھلو کے جبریل سونا چل پران دی مار جگا رہے نے ادب نال جگا کے عرض کیتی تھانو باری تالا بلا رہے نے ملک سارے تک دینی راہ تیرا ہورا طالب نے سب دیدار دیاں وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں وہی کولو پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے نکلے حجریوں باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے وضو کر کے حضور جب باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے مل کے سارے انوریاں اشکوں کیا شانہ ویکھ کے میری سرکار دیاں آج دی رات وچ منیاں جانیاں نے گلہ ساریاں سب دلدار دیاں ملک سب مبارکہ آخرے نے ہورا پھل عقیدت دیوار دیاں جبریل سدرۃ المنتہا تے ہی رہ گیا تے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام اپنے رب نو کی آندے نے التحیات للہ والصلوات والطیبات اگو آواز ہوں دیئے سونیاں تین چیزاں لے کے آئے ہیں تے تین چیزاں میرے کو بھی لے جا جیڑیاں میں آج تک کسے نبی نو دتیاں ہی نہیں السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ وہ کوئی نو پیر آندے جے اتھے جا کے بھی منو تھوانو نہیں پھولے بول دے نہیں آندے نے اللہ میرے کلے تے سلامتی نہیں میرے کلے تے رحمتہ نہیں بلکہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین ادھر
ادھروں تھلیوں جبریل بول پے جبریل آندے نے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ آواز آن دیئے جبریل میرے تے محبوب دے مکالمے دی گواہی دیتی آ منو تیری گواہی انی پسند آ گئی ہے میں قیامت تک تیری گواہی نو بھی اپنی نماز دا حصہ بنا دیتا ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ کائنات ایسا لے آؤ دے صحیح لیکن ایک گالے تھے نکتے دی نوٹ کر لو اسی شان انہی بیان کرنے جنہی قرآن حدیث ہے نبی دی شان نو کٹانا کفر ہے کہ نبی دی شان نو ودانا گمرائی ہے ایک خصوصیت کسے نو نہیں دیتی اور جتے رات معراج سرکار پہنچی ستاں فلکانو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں جو جا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سن لو او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا گل بڑی پیاری ہے پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگان وڈیاں پر روڑا نو کلمہ دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڑھے ورگے گناہ غارانو مولا کٹ کے سینے لا لینا اوہ ساڑھے ورگے جنہیں آئے نے اللہ تیریاں بندیاں دے بندے ساڑھے ورگے گناہ غارانو مولا کٹ کے سینے لا لینا اور جدوں کل نبیاں نے نہ کرنی کلے رب دے سجن نے ہاں کرنی اور جدوں کل نبیاں نے نہ کرنی کلے رب دے سجن نے ہاں کرنی اتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڑھے ورگے گناہ غارانو مولا کٹ کے سینے لا لینا تے گل سن والی جے اور چک چک کے اڈیاں لوکی ویکھن گے اے شانہ والا کون آیا چک چک کے اڈیاں لوکی ویکھن گے اے شانہ والا کون آیا جدو سونے نے حمد دے چنڈے نو بسم اللہ پڑھ کے اٹھا لینے اللہ اس چنڈے دے تھلے سانو ہی جگہ دے اچھی کہہ دیو اور دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا تے گل بڑی پیاری جے لکھا من سونا ہوئے تے لکھ کے لاجو آقا دانی بتا دینے بے شک ہے جنت بہو سونی پر اس دن اس تے عروج ہو سی بے شک جنت ہے بہو سونی پر اس دن اس تے عروج ہو سی کیویں جس دن اس وچ میرے آقا نے سنے یاراں ڈیرا لا لینے جس دن اس وچ میرے آقا نے سنے یاراں ڈیرا لا لینے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے ساڑھے ورگے گناہ غارانو مولا کٹ کے سینے نبی کوئی ضلع یا
تحصیل دائے کوئی پورے صوبے دی تکمیل دائے اوے نبی کوئی ضلع یا تحصیل دائے کوئی پورے صوبے دی تکمیل دائے کوئی شہر تے قصبے گراندہ نبی ہے ساڈا نبی سارے جہان دا نبی ہے ساڈا نبی سارے جہان دا نبی ہے جے دنیا چو ہستی کوئی لا جواب ہے او نبی محمد صلی اللہ علیہ وسلم رسالت معاب ہے جے دنیا چو کوئی پتر کوئی بے مثال ہے او عبداللہ تے آمنہ دا الال ہے جے دنیا چو کوئی آلہ باپ لبا وہ ہے فاطمہ الزہرا دا ابا جے دنیا چو خامد کوئی نیارا وہ عائشہ صدیقہ دا خامد پیارا عقیدتی نہیں صرف اے فراڈے جدر ویکھو مصطفیٰ دا ریکارڈے اگے سن لو نا جے کرداروں اچھا تے سب تو محمد اچھی کہہ دیو جے وعدے دا سچا تے سب تو محمد جیڑا وعدہ میرے آقا کر دینے او دی خلاف ورزی نہیں کر دے جے کرداروں اچھا تے سب تو محمد بہت ہی جے وعدے دا سچا تے سب تو محمد زیادہ حسین تے سب تو محمد بہت ہی ذہین تے سب تو محمد جے سب تو شفیق تے او بھی محمد جے سب تو خلیق تے او بھی محمد جے سب تو حلیم تے او بھی محمد جے سب تو فہیم تے او بھی محمد حیادار سب تو ساڈا محمد بردبار سب تو ساڈا محمد جے دنیا چو صابر تے ساڈا محمد جہاں چو بہادر تے ساڈا محمد جے دنیا چو زاہد ساڈا محمد جہاں وچو مجاہد تے ساڈا محمد مقام محمد دے کیا کہنے بلے خدائی تو اتے خدا کو لو تھلے صلی اللہ محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا ترجمہ ہو جائے ویکھ لو تو ہی آج لیٹ آئے ہو میں ٹائم نہ آیا کیوں جی آپ صاحب محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکانو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا یہ بھی خصوصیت اللہ نے میرے نبی نو دیتی ہے فرمایا سبحان اللذی اسرا بے عبدہی لیلا من المسجد الحرامی الى المسجد الاقصى الذي بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر